لاہور دے نولکھا چرچ وچ moderator Presbyterian church of Pakistan دے نمائندے ڈاکٹر مجید ایبل ولوں اپنے مسلمان بھائیاں واسطے افطار ڈنر دا اہتمام کیتا گیا، جیہدے وچ زندگی دے ہر شعبے توں تعلق رکھنے والے وڈے ناواں دے نال نال ہر مذہب توں تعلق رکھنے والے لوکاں نے وی شرکت کیتی۔ تقریب نال خطاب کردیاں ہویاں مقررین نے مختلف مذاہب دے درمیان موجود مشترک گلاں تے روشنی پائی۔ ایس موقع تے آئے سیاسی رہنماواں دا آکھنا سی کہ نفرتاں ختم کرنے تے مل جل کے اگے ودھنے واسطے ایس طرح دے اکٹھ بہت ضروری نیں۔ جیویں مسلمان بھائیاں دے روزے نیں، ایس طرح افطاری تے بلانا، فیر اوہناں نوں افطار کروانا، ایہدے نال اک ہم آہنگی ودھدی اے اک دوجے دے نال، اپنا جیہڑا ساڈے اک دوسرے دے نال وسیب اے، اوہ ودھدا وے تے لوکاں نوں کوئی بھلیکھا نئیں رہندا۔ اوہ سمجھدے نیں کہ نئیں، ایہہ سارے پاکستانی جیہڑے نیں، ایہہ سارے پاکستانی اکٹھے نیں اور ایہدے نال ایہہ ملک دا جیہڑا چنگا ناں جیہڑا اوہ باہر جاندا اے۔ اج دی جیہڑی تقریب اے، خاص کر جیہڑے ساڈے مسلمان بھائی نیں، اوہناں دے چونکہ روزے نیں، اوہناں نوں روزیاں دے وچ جیہڑے مسیحی بھائی نیں اور خاص کر مسیحی جیہڑی مذہبی قیادت اے، اوہناں نے، میں سمجھنا واں کہ اوس روایت نوں قائم رکھیا جیندا درس سانوں بائبل مقدس دیندی کہ آپس چ بھائی چارے وانگوں رہو تے ایس طرح اک دوجے نوں محبت کرو جیویں تسی اپنے آپ نال محبت کردے او۔ ایس تقریب وچ شامل مختلف مذاہب توں تعلق رکھنے والیاں نے وی ملک وچ امن تے پیار دے فروغ لئی ایس طرح دیاں تقریباں نوں بہت ضروری قرار دتا۔ تحریک پاکستان شروع ہوئی، سنی، وہابی، دیوبندی، ایہہ مسالک سن، لیکن جیہڑے مذاہب سن، اوہدے وچ کرسچینٹی دا سب توں پہلا نمبر اے۔ اور اوہناں نے تحریک پاکستان وچ ایسے طرح ای حصہ لیا جس طرح اساں حصہ لیا۔ تے اج ایس ملک دے وچ اوہ رہندے نیں تے ایس طریقے نال رہندے نیں کہ پاکستانی بن کے، تے اسی وی پاکستانی بن کے اوہناں نوں اوہناں دیاں محبتاں دا اوسے طرح ای جواب محبت ای دینے آں۔ اج دا ایہہ پروگرام جیہدے وچ ہندو، سکھ، عیسائی سارے شامل سن، مسلمان وی شامل سن اور دوسرے مسالک دے لوک وی شامل سن۔ ساریاں نے اکٹھیاں بہہ کے ایس گل دا عہد کیتا کہ اسی ایس ملک واسطے، رواداری واسطے، ملکی استحکام واسطے اسی سارے اکٹھے آں۔ ایہہ جھنڈا ساڈا سانجھا اے تے دھرتی ماں ساڈی سانجھی اے۔ ساڈے مسلمان بھین بھرا جیہڑے نیں، رمضان منا رہے نیں، روزے رکھدے نیں، اوہدے بعد عید وی آئے گی۔ اسی کوشش ایہہ کرنے کہ ہمیشہ سارے مل جل کے اک دوجے دے تہواراں تے، عیداں تے مل جل کے تے اسی اک پاکستان دا ایسا ماحول بنائیے کہ دنیا نوں پتہ لگے کہ ایہہ ملک دے وچ جو ادھر ادھر میڈیا چ بریاں خبراں آندیاں، صرف اوہ کجھ نئیں، اندر اندر بڑی خوبصورت زندگی اے جیہڑی مل جل کے اسی سارے گزار رہے آں۔ نامور صحافی مبشر لقمان ایس تقریب وچ خصوصی طور تے آئے۔ اوہناں نے وی نولکھا چرچ دی ایس کاوش نوں بہت سراہیا۔ لاہور دے نولکھا چرچ دی بڑی کنٹریبیوشن اے اور ہمیشہ اوہ کرسمس ہوئے، عید ہوئے، فنکشنز کردے رہندے نیں۔ They bring people of all faiths together اور بڑی مہربانی ایہناں دی اور بڑا اچھا ہوندا اے اور ایدھر ای سب دے نال ملاقات ہو جاندی اے۔ تقریب وچ آئے بابا گرو نانک ویلفیئر سوسائٹی پاکستان دے چیئرمین بشن سنگھ ہوراں نے آکھیا کہ پاکستان وچ وسن والے مختلف مذہباں دے لوک بڑے امن تے پیار نال وسدے نیں، پر پاکستان دے دشمن نوں ایہہ پیار ہضم نئیں ہوندا۔ سب توں پہلے اسی پاکستانی شہری آں۔ دھرم وی اپنی جگہ تے صحیح اے ہر بندے دا، تے عبادت وی، ایہہ رب دا، اللہ دا بڑا شکر اے کہ پاکستان دے وچ تسی گردوارے چ جاؤ گے تے سکھ بڑے کھلے انداز نال اپنی عبادت گاہ جاندے نیں، کوئی روک ٹوک نئیں۔ اگر تسی فیر مسیحی بھراواں دے چرچاں جاندے تاں اپنے طریقے نال کر رہے نیں، اہل تشیع دے بھرا اپنے طریقے نال کر رہے نیں، باقی تسی مسجداں جاندے، یعنی ایتھے مذہبی طور تے کوئی تنگ نظری نئیں ہیگے کہ مسلمان گردوارے جا سکدے نیں، سکھ مسجد جا سکدے نیں، چرچ جا سکدے نیں۔ ایہہ جیہڑا ساڈا بھائی چارہ اے، ایہہ کئی لوکاں نوں اچھا وی نئیں لگدا، خاص کر کے جیہڑے پاکستان دے دشمن نیں۔ عالمی سطح تے پاکستان نوں اقلیتاں دے حقوق دے حوالے نال جو مرضی آکھیا جاندا اے، پر حقیقت ایہہ وے کہ ایتھے ہر مذہب دے لوک آپس وچ پیار، محبت تے امن نال پاکستانی بن کے رہندے نیں۔ رب سچے نوں مختلف طریقیاں نال منن والیاں دا اک جگہ دے اتے اکٹھ ملکی سلامتی واسطے بہت ضروری اے اور ایس طرح دے اکٹھ ہوندے رہنے چاہیدے نیں۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔